اندر اذان نبی پاک نے دی ہے. اللہ اکبر. اللہ کتنی بڑی شان ہے حضرت حسن دی کہ جناب والا نام بھی اللہ کے نبی نے رکھے ہے. جناب والا کان کے اندر اذان بھی اللہ پاک کے نبی نے کہی ہے. دھیان میری طرف کریا جائے, دھیان میری طرف کریا جنا. اللہ اکبر. ہن دو بڑیاں بڑیاں عظمت حضرت حسن دے کاتے دے اندر پہلا اللہ دے نبی تے اللہ پاک نے رکھے ہے. دوسرا جناب والا اذان بھی حضرت نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کی. تے تیسری جڑی شان ہے, تیسرا جڑا مقام ہے, حضرت علی بن رضی اللہ تعالی عنہ کا بیٹا نبی پاک علیہ الصلوۃ والسلام کا نواسا حضرت حسن. حضرت حسن کو گڑتی بھی میرے نبی علیہ الصلوۃ والسلام نے دی ہے. اللہ اکبر. کیا شان ہے حضرت حسن دا, کیا مقام ہے حضرت حسین دا. اللہ اکبر. کائنات کے لوگوں ایک محدث نے لکھے ہے, وہ کہا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دا جڑا نواسا حضرت حسین حسن ہے, انہاں دا جناب والا نام بھی نبی پاک نے رکھے ہے. انہاں دے گھر دے اندر اذان بھی نبی پاک نے آکی ہے. اللہ اکبر. کائنات کے لوگوں حضرت دھیان میری طرف کریا دینا. کیا شان ہے حضرت حسن دا, کیا مقام ہے حضرت حسن دا. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جناب والا صحابی حضرت عقبہ بن حارث بیان کرتے ہیں رضی اللہ تعالی عنہ. عقبہ بن حارث بیان کرتے ہیں کہ ایک دن جناب والا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ اکبر نماز پڑھی نا, نماز نفس نفی کے اندر پڑھی ہے. جناب والا نماز پڑھ کے جو باہر آئے نے حضرت ابو بکر نے دیکھا حضرت حسن جناب والا کھیڈی جاندے نے بچیاں دے نال. اللہ اکبر. ایک اور شان ہے, ایک اور مقام ہے جڑا حضرت علی حضرت حسن رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے عطا فرمایا ہے. حضرت حسن رضی اللہ تعالی عنہ کا چہرہ میرے نبی پاک دے نال ملدا ہے. حضرت حسن رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے میرے نبی پاک کا ہم شکل بنایا ہے. تے حضرت جناب والا صحیح بخاری کی روایت ہے حضرت عقبہ بن حارث بیان کرتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو بکر نماز پڑھی ہے تے باہر آئے نے نا تے دیکھیا حضرت حسن بچیاں دے نال کھیڈی جاندے نے. تے حضرت ابو بکر فرماتے نے اے حسن میرے کول آ جانا. حضرت حسن جناب والا حضرت ابو بکر نے اپنے کندھیاں تے اٹھایا تے اٹھا کے حضرت ابو بکر فرماتے نے قربان جاوا میرا باپ تیرے تو قربان ہو جائے. اللہ پاک نے تینو میرے نبی دے مشابہ بنایا. ایسا تیری شکل میرے نبی پاک دے نال ملدی ہے. تیری شکل حضرت علی دے نال نہیں بلکہ نبی پاک دے نال ملدی ہے. تے کائنات دے لوگوں بخاری کے اندر لکھا ہے حضرت علی پاک نے جدوں دیکھیا حضرت علی پاک نے جدوں دیکھیا کہ حضرت ابو بکر فرما رہے نے کہ حسن کی شکل حضرت جناب علی نال نہیں ملتی. حضرت جناب علی المرتضی حسن لب پہ مسکران لگ گئے. اللہ اکبر. یا شان ہے حضرت حسن دا, کیا مقام ہے حضرت حسن دا. کائنات دے لوگوں گل سنے آندنا دھیان کرے تینا میں تیرا امام پیدا کرا. صحیح البخاری دے اندر روایت ہے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحابی جناب والا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں کہ جناب والا اسی جناب بازاراں دے وچ ایک بازار دے اندر جناب والا جا رہے ہیں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو ہریرہ کہندے نے میرا ہاتھ پکڑیا تے پکڑ کے مینوں لے گئے. اسی جناب نوں کہن کا گیا نبی پاک نے میرے نال کوئی گل نہیں کی تے اوے جناب نبی پاک آ گئے. اللہ اکبر. تے نبی پاک جدوں آئے نا تے نبی پاک نے فرمایا میرا ننا کتے ہے, میرا چھوٹا کتے ہے. حضرت اس نو آوازاں ماریاں میرے نبی نے. اللہ اکبر. کائنات
لوگ حضرت ابو ہریرہ فرماتے نے نبی پاک نے آوازاں ماریاں حضرت ابو ہریرہ کہندے نے صحابہ کرام نے لکھیا نبی پاک جدوں حضرت حضرت حسن تو دور ہو جاندے نبی پاک نوں جناب پریشانی لگ جاندی نبی پاک حضرت حسن دی جدائی نوں برداشت نہیں سی کریا کردے اللہ اکبر تے ابو ہریرہ فرماتے نے اسی مسجد دے اندر آئے تے نبی پاک نے حضرت حسن نوں آوازاں دینیاں شروع کر دتیاں رضی اللہ تعالی عنہ فرمایا میرا ننھا کتے ہے میرا چھوٹا کتے ہے اللہ اکبر ابو ہریرہ فرماتے نے حضرت حسن نے جدوں نبی پاک دی آواز سنی ہے نا جناب والا اٹھے نے جناب والا اسی طرح بھج کے نبی پاک دے کول آئے نبی پاک نے اس طرح باواں کیتیاں نے حضرت حسن نے اس طرح باواں پھیلا لیاں تے میرے نبی پاک نے حضرت حسن نوں اپنے سینے نال لا لیا تے کائنات دی انہوں کو گل سنیا دینا میرے نبی پاک نے فرمایا اللہ اے میرے اللہ میں حسن نال محبت کرنا وا اللہ تو ہی حسن نال محبت فرما تے جناب والا حضرت ابو ہریرہ فرماتے نے اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پروانے گل سنے آندے نا حضرت ابو ہریرہ فرماتے نے اللہ میں حسن نال پیار کرنا تو بھی حسن نال پیار فرما تے اے اللہ جڑا حسن نال پیار کرے تو اودے نال بھی پیار فرما اللہ اکبر کہنا پڑے گا جن نے جناب حضرت حسن نال پیار کیتا ہے اللہ اکبر او بندہ حضرت نبی پاک دی دعا کا مستحق ہے اللہ اکبر کہنا پڑے گا رب بروکار حضرت حسن نبی پاک دے بڑے پیارے نبی پاک نو بڑا نبی پاک دے نال بڑا پیار ہے نبی پاک نو حسن دے نال بڑا پیار ہے رضی اللہ تعالی عنہ اسی طرح کئی روایات کے اندر لکھیا ہے ایک جگہ نہیں کئی دفعہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے نواسے نوں سینے نال لایا اے آکھیا اللہ میں اپنے نواسے حسن نال محبت کرنا وا اللہ تو ہی اندر نال محبت فرمانا اللہ اکبر کہنا دے لوگو کیا شان ہے حضرت حسن دا اللہ اکبر اگر میں حضرت حسن دی شان تے بیان کراں تے لمبا ہو جائے گا اب میں تینوں دسنا پھر اللہ پاک نے میرے نبی نو حسین جیسا نواسا عطا فرمایا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اس طرح حسن نال پیار کرتے سن اسی طرح نبی پاک حضرت حسین نال بھی محبت کریا کرتے اللہ اکبر جناب والا روایات کے اندر لکھے ہے کہ حضرت حسن دا چہرہ نبی پاک دے نال ملدا سی تے حضرت حسین دا جناب والا چہرے تو نیچے یعنی کہ اللہ پاک دی کردا تیرا قسم ہے اے نبی پاک دے مشابہ سی نبی پاک دے نال ملدا سی کیا شان ہے حضرت حسن دا کیا مقام ہے حضرت حسین دا رضی اللہ تعالی عنہ کائنات دے لوگوں دھیان کریا میرا میں تینوں تو روایت سناوانا تیرا امام دادا کرانا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نبی پاک فرماتے ہیں الحسن والحسین سیدنا شباب اہل الجنہ اللہ کے نبی فرماتے ہیں حسن تے حضرت حسین ایک قیامت والا دن ہوئے گا اے جنت دے اندر نوجواناں دے سردار ہون گے کیا شان ہے حضرت حسن دا کیا مقام ہے حضرت حسین دا فرمایا قیامت والا دن ہوئے گا نا جدوں جنتی جنت دے اندر کرے جان گے اللہ پاک حسن تے حسین نوں اتنی شان عطا کی تھی اللہ پاک نے اتنا مقام عطا کیتا میرے نبی فرماتے جنت دے اندر نوجواناں تے سردار حضرت حسن تے حضرت حسین ہون گے اللہ اکبر کہنا پڑے گا اللہ اکبر اے جنتی دلارے اے جنتی دلارے نبی
جنتی دلارے نبی جی دے پیارے سنو حسین اکھیاں دے تارے اے تو خان دا نام اے تو خان دا نام سونے آقا نے رکھیا نبی جی نے تو خان نو کندیاں تے چکیا بات حق کے ایویں بات حق کے اینو یاد رکھے ایویں بات حق کے اینو یاد رکھے اے تو ماں دا بابا سونا ذوالفقارے اے جنتی دلارے اے جنتی دلارے نبی جی دے پیارے سنو حسین اکھیاں دے تارے تے بڑی پیاری گل دھیان کرے اپنے نوجوانوں جنہاں نوں پیار حضرت حسن دے نال جنہاں نوں پیار حضرت حسین گل سنیا دے نا سچی گل میں کرنا ہاں ڈر کوئی نہیں لگدا سچی گل میں کرنا ہاں ڈر کوئی نہیں لگدا اے منکر علی دا میرا کچھ نہیں لگدا سچی گل میں کرنا ڈر کوئی نہیں لگدا اے منکر علی دا میرا کچھ نہیں لگدا علی میرا پیر علی میرا پیر علی میرا پیر بڑا باضمیر علی میرا پیر علی میرا پیر بڑا باضمیر ہر دم سونے رب نو پکارے آئے اے جنتی دلارے نبی جی دے پیارے سنو حسین اکھیاں دے تارے اے جنتی دلارے نبی جی دے پیارے سنو حسین اکھیاں دے تارے تے گل سنے اندنا دھیان کرے اندنا حضرت وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اجڑے حضرت حسن نے حضرت حسین نبی پاک فرماتے نے اے میرے پھولنے حضرت حسن نے حسین میرے پھولنے اللہ اکبر اللہ میں انہاں نال محبت کرنا میرے نال محبت کردے نے یا اللہ پاک بھی نہ میرے نال محبت کردے نے کائنات دے لوگو یہ حضرت ابو ہریرہ بیان کرتے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسند احمد دے اندر رہتے نبی پاک فرماتے کائنات دے لوگو ذرا دھیان میری طرف کریا دینا اے روایت مسند احمد دی ہے پہلی جڑی میں روایت بیان کی صحیح البخاری دی سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو ہریرہ بیان کرتے نے جڑا میں حضرت حسن تے حسین دے نال پیار کرنا وا اے اللہ تو ہی انہاں دے نال پیار کر تے جڑا حضرت حسن دے نال تے حضرت حسین دے نال پیار کرے گا اللہ ان دے نال پیار کرے گا اج دیکھو نا کیڑا پیار کردا حضرت حسن دے نال اج دیکھو نا کیڑا پیار کردا حضرت حسین دے نال اللہ اکبر اللہ اج اس معاشرے دے اندر دیکھو نا کیڑا پیار کردا حضرت حسن دے نال کیڑا محبت کردا حضرت حسن دے نال اللہ نام لے لے کے حضرت حسن دا حضرت حسن دے نال پیار نہیں ہے اللہ اکبر اللہ ایک زندگی گزارنی ہے جویں نبی پاک نے گزاری ایک زندگی گزارنی ہے جویں حضرت حسن نے گزار کے بخائی ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں حضرت دھیان میں چل کر اندر روایت صحیح مسلم دے اندر میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جناب والا نبی پاک نے جو چادر اوڑھ لی ہے میں ذکر کرنا چاہنا اہل بیت دا میں ذکر کرنا چاہنا نبی پاک دے کلام دا اللہ حضرت صحیح مسلم کے اندر روایت نبی پاک نے چادر نو جناب اوڑھ لیا تے ہن جناب والا حضرت نبی پاک علیہ الصلوۃ والسلام
حضرت جناب علی کے مرتضی نو اپنے جناب اے سچی سائر تے بٹھایا کہ حضرت فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کے نبی نے دوسری سائر تے بٹھایا اللہ اکبر اللہ یا رب مسلم نے روا الفاظ نے پھر نبی پاک نے حضرت حسن نو تے حضرت حسین نو اپنے سامنے بٹھایا اپنی گود تے بٹھا کے تے نبی پاک فرماتے نے اے میرے اہل بیت نے اے میرے اہل بیت نے اللہ اکبر اللہ کا نام دے لوگو کل سنیا دینا دھیان کرے دینا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی پتہ نہیں بول دے کیوں نہیں ہو پتہ نہیں تانوں نبی پاک کا نام چنگا نہیں لگدا میں کئی دفعہ کہہ چکیا وا نبی پاک کا نام بڑا سونا ہے نبی پاک کا مقام بڑا سونا ہے جدوں نبی پاک کا نام آ جائے بلند آواز نال درود پڑھیا کر میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دھیان کریا دینا دھیان کریا دینا اے روایت جناب صحیح جامع ترمذی کے اندر حدیث موجود ہے ایک دن نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب والا مسجد نبوی کے اندر خطبہ ارشاد فرما رہے ہیں نبی پاک کو خطبہ دے رہے ہیں خطبہ ارشاد فرما رہے ہیں اس خطبے کے دوران جناب والا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کیا کہ حضرت حسن آ رہے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دیکھا کہ حضرت حسین آ رہے ہیں تے کائنات دے لوگوں کیا میرے نبی پاک نو محبت رہتے حسن دے نال کیا محبت حسین دے نال نبی پاک نو اے دیکھنا گوارا نہیں ہویا کہ نبی پاک دے صحابی نبی پاک دے نواسے حضرت حسن کدی اٹھدے نے تے کدی کھڑے ہوندے نے کدی جناب کر جاندے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جناب منبر تے خطبہ دینا چھوڑ دیتا تے نبی پاک نے خطبہ چھوڑ کے حضرت حسن نو اٹھایا حضرت حسین نو اٹھایا تے نبی پاک نے جناب والا اپنے کندھیاں پہ اٹھا کے جناب منبر پہ آ گئے پھر نبی پاک نے درس حدیث دینا شروع کر دیتا اس بات تو معلوم ہی کی ہوا ہے نبی پاک نو حضرت حسن دے نال بڑا پیار ہے نبی پاک نو حضرت حسین دے نال بڑا محبت ہے اے شان حضرت حسن دی اے مقام حضرت حسین دا اے تیری نبی پاک پر بجایا کرتے سن اللہ اکبر روایات دے اندر لکھے جدوں نبی پاک دا بیٹا جدوں نبی پاک دا نواسا حضرت حسن نبی پاک دی اکھاں تو چلو جاندے جدوں حضرت حسین نبی پاک دی اکھاں تو دور ہو جاندے نبی پاک نو ٹینشن لگ جاندی نبی پاک نو پریشانی لگ جاندی واہ حسن میں تیری عظمت تو قربان جاواں واہ حسین میں تیری عظمت تو قربان جاواں جنہ پیار کیتا تے پوری کائنات دے سردار نے پیار کیتا ہے جنہ محبتاں کیتیاں نے تے پوری کائنات دے امام نے کیتیاں نے تیرے نال عقیدت رکھی ہے تیرے نال پیار کیتا تے پوری دنیا دے امام نے کیتا ہے اے تے پھر اللہ نے قرآن دے اندر کیا فرمایا انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت اللہ اکبر قرآن سننا اللہ پاک نے حضرت حسن دی شان نو قرآن دے اندر بیان کیتا ہے اللہ پاک نے حضرت حسین دی شان نو قرآن پاک دے اندر بیان فرمایا انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ فرماتے ہیں میں چاہنا وا کہ میں تانوں جناب والا ہر طرح دی پلیتی تو پاک کر دیواں میں چاہتا ہوں ہر طرح دی غلطت تو میں تانوں پاک کر دیواں اے میرے نبی دے گھرانے والے ہو اے اہل بیت میں چاہنا میں تانوں ہر گناہ تو پاک کر دیواں میں چاہنا ہر جناب عیب تو تانوں پاک کر دیواں ہر طرح دی گندگی نو تواڈے تو دور کر دیواں اے لوگو شان
اہل بیت دا اللہ اکبر اللہ کہنا پوے گا حضرت حسن دی شان ہے حضرت حسین دی شان ہے کیا باپ دے آخر کے دو جملے پھر میرا سلام ہے اگر 2-3 منٹ اوپر ہو جان غصہ نہ کریا پہ گلا نہ کریا دے کیونکہ میں شان اپنے نبی دے صحابہ دی بیان کر رہا ہوں شان میں اپنے نبی پاک دے اہل بیت دی بیان کر رہا ہوں کہ نبی پاک دے نال محبت کرتا ہے اور نبی پاک دے گھرانے دے نال بھی محبت کرتا ہے جڑا نبی پاک دے نال پیار کرتا ہے حضرت حسن دے نال بھی پیار کرتا ہے جڑا حضرت حسن دے نال پیار کرتا ہے حضرت حسین دے نال بھی پیار کرتا ہے کہ جڑا پیار کرے گا ٹائم نہیں دیکھا گا میرے جملے سنے گا پھر آخر کے پھر میں کہنا چاہنا صدا سن اللہ اکبر جڑا کفر تے ہوش اڑاوے جڑا کفر تے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے جڑا کفر تے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے اوندا نام حسین اوندا نام حسین بڑے پیارے جملے میں دوبارہ کہاں پڑھ رہا ہوں اللہ کی قسم جملے بڑے پیارے سونے تے پانی دے نال لکھن والے جملے جس جنے میں جملے پڑھے نا میری آنکھاں دے وچوں آنسو آ گئے اتنے پیارے جملے جیڑا کفر تے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے اوندا نام حسین اوندا نام حسین جندا نام پاک رسول جندا نام پاک رسول جندی اماں فاطمہ بتول جندی اماں زہرا بتول اوندا نام حسین اوندا نام حسین اللہ اکبر دی آخری جملہ پہ میرا سلام ہے اگلے جملے بیان کراں گا جنہ حصہ باقی رہ گیا آخری جملہ پہ میرا سلام ہے جندا نام پاک نبی اللہ کو میں دعا کرنا اللہ جڑے بولے نے سے سال عمرے تے لے دا اللہ جڑے بولے نے